ہاں جی، محمد یوسف نے ویکھو جناب، اپنی دنیا وسائی۔ کہندا، "مینوں باہر لے کے جاؤ، میں ذرا کو کھیلنا کودنا۔" میں کہیا، "چلو جناب، آ جاؤ۔" ویکھو ہاں جناب کی کر رہے۔ جی السلام علیکم۔ ہاں جی، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی بالکل ٹھیک ہووو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ اور اج دا ویڈیو جناب بہت ہی اہم تے بہت ہی ضروری ہے، کیونکہ اس ویڈیو دے بعد کافی سارے میرے جیہڑے نے نا سوالاں دے جواب او تہاڈے تک پہنچ جان گے، کیونکہ کافی کمنٹس آندے نے یورپ توں، کافی کمنٹس آندے نے عرب توں۔ اور یورپ توں ایہہ ہوندا ہے جی، میرے کولے 3 سال دا کارڈ ہے، میرے کولے 2 سال دا کارڈ ہے، میں آونا چاہنا تے میں کس طرح آواں، مینوں کی کرنا ہے، یہ تے وہ۔ تے او وی جناب اج امیگریشن دی ویب سائٹ دے ذریعے تہاڈے نال اس بارے وی انشاءاللہ گل بات ہووے گی۔ تے کیونکہ میں ہمیشہ او گل کرنا جیہڑی میں اکھاں نال ویکھی ہووے یا ثبوت نال، اپنے کولوں میں کدے وی تہانوں گمراہ نہیں کسے نال تے کیتا اور نہ ہی کراں گا۔ تے ایہہ ویکھو نا جناب، بہت ہی پیارے ایہہ درخت ہونے، مینوں نہیں پتہ کون ہے، جس طرح پاکستان نہیں لگدے انار وغیرہ، اس طرح دے ایہدے نال۔ تے ہن تے تقریباً ایہہ ختم ہوندے جا رہے نے تے بہت ہی پیارے نے، ایہدے نال لگے ہوئے یار، بہت پیاری جگہ ہے۔ او جناب تہاڈے نال گل کر رہے ہاں کہ اس بارے گل ہووے گی اور دوسرے نمبر تے اسی عرب تے گل کراں گے۔ عرب دے تہاڈے کولے، کیونکہ کافی دوستاں نوں بہت کنفیوژن ہوئی ہے، نہیں پتہ لگدا انہاں نوں۔ کہندے نے جی وزٹ ویزا لے کے اسی آ رہے جے تے بس اوتھے میرے کم دا، رہائش دا، یہ وہ، کیونکہ میں ساریاں گلاں حالانکہ کلیئر کیتی ہوئیاں نے تہاڈے نال کہ کم دا، رہائش دا ایہہ سویڈن ہے، ایتھے بہت مشکل ہوندا ہے، ایتھے ساڈے وس وچ نہیں۔ ایتھے آن لائن سسٹم ہے، کافی ساریاں چیزاں نے جیہڑیاں او سمجھنیاں پیندیاں نے، سانوں خود نہیں سی پتہ، جیہڑا ایتھے آ کے پتہ لگا ہے۔ تے دوسرے نمبر تے جناب گل کر رہے ہاں کہ اکثر دوست آکھدے نے جی ساڈے کولے، میں وزٹ ویزا لے کے آ رہیا دبئی توں آں، سعودی عرب توں آں یا کتھوں وی آں، تے میں آ کے اوتھے سیٹ ہو جاں گا۔ تے میرے بھائی، وزٹ ویزے دا مطلب جیہڑا ہے، او ہوندا ہے گھومنا پھرنا۔ اوہدے تے نہ تہانوں کسے بندے نے ٹیکس نمبر دینا ہوندا ہے اور نہ کسے بندے نے اوہدے تے تہانوں آکھنا کہ میں کم تے رکھنا۔ کیونکہ میں ہمیشہ جیہڑیاں گلاں نے نا، او تہانوں ویڈیو دے شروع توں کلیئر کر دینا۔ کیونکہ اکثر میں ویڈیو ویکھے نے، او کہندے نے جی ویڈیو تے آخر تے میں دساں دا، یہ وہ، لہٰذا میں نہیں چاہندا تہانوں گمراہ کرن۔ تے اس واسطے میں ویڈیو دے شروع چ ہی تہانوں ایہہ ساری حقیقت دس دینا۔ تے بہت ہی جی پیارا منظر ہے، یقین کرو۔ اور ایہہ درخت نے لگے، انہاں دے وچوں اسی گزرنے، کیمرے دا تہانوں ویو امید ہے اچھا نظر آوے گا۔ تے او تہاڈے نال جناب میری میں گل کر رہیا اس بارے کہ وزٹ دا مطلب ہے گھومنا پھرنا، کیونکہ میری دو چوں دوستاں نال گل ہوئی ہے، او وی حالانکہ مینوں ایہہ جناب میری میں وزٹ ویزا لے کے آ رہیا تے میرا کوئی سبب کرو کم دا تے یہ وہ۔ میں انہوں آکھیا، میرے بھائی، اس طرح نہیں ہوندا ہے۔ وزٹ ویزے تے تہانوں کے نال دا بالکل نہیں، انہاں نے نہ نمبر دینا ہے، نہ کوئی چیز۔ تے تسی اپنا ٹائم نہ ضائع کرو۔ مینوں پتہ ہے، ساڈا ایہہ دل ہوندا ہے کہ ساڈا یار، میں سمجھنا میرے بھائی سارے پردیس وچ نے، عرباں چ نے، انہاں دا دل ہوندا ہے اسی اگاں جائیے، کسے اچھے ملک جائیے، اپنی فیملی واسطے، بیوی بچیاں واسطے۔ اگر تے ہو سکدا ہووے تے فیر تے بہت اچھی گل ہے۔ اگر تہانوں کوئی ورک پرمٹ دیندا ہے تے بڑا اچھا ہے، تسی آؤ، بسم اللہ آؤ۔ بہرحال میں تہانوں اک راستہ دکھا رہیا جیہڑا اک سامنے نظر آندا ہے پیا وا، جیہڑا تسی وزٹ ویزے تے آ کے کجھ حاصل نہیں ہونا تہانوں، بہت ایتھے آ کے پریشانیاں دا سامنا تے فیر تہانوں واپس جانا پینا ہے۔ تے لو جناب، سب توں پہلاں تے چلنے آں امیگریشن دی مدد دے نال جناب ویب سائٹ، او وی میں شیئر وی کراں گا لنک تھلے باقاعدہ۔ تسی جیہڑے وی ملک ہو کھول سکدے ہو، ویکھ سکدے ہو کہ کیہڑے کیہڑے یورپ دے ملکاں دا کیہڑا کارڈ چاہیدا اے جیہڑا اوہ ایتھے آ کے کم کر سکدے نیں۔ لہٰذا سب توں پہلاں تے اوہ کلیئر کرنے آں، کیونکہ کافی دوستاں نوں جیہڑا بڑی مشکلاں دا سامنا، حالانکہ اوہ کوئی آکھدا میرے کول 2 سال دا، کوئی 3 سال دا۔ تے لو، سب توں پہلاں نا باقی گلاں بعد ہی کرنے آں، ویب سائٹ دی مدد نال ویکھنے آں کیہڑے کیہڑے ملک، کیہڑا کیہڑا کارڈ، کی ناں اے کارڈاں دا، اوہ ویکھنے آں۔ آ جاؤ میرے نال جناب۔ جی دوستو، ہاں جی، کمپیوٹر دی سکرین تہانوں نظر آ رہی اے اور ویب سائٹ دا ناں اے migrationsverket.se۔ اور ایہہ باقاعدہ تہانوں میں واضح کر کے دکھا دینا، تسی کسے وی ملک وچ ہو، کدھرے وی ہو تسی، چاہے پاکستان ہو، چاہے جتھے وی ہو، تسی کھول سکدے ہو۔ اور ایہہ جناب یورپ توں جنہاں بندیاں کولے کارڈ نیں، کیہڑا کارڈ چاہیدا اے، کیونکہ مین یورپ، اٹلی، سپین، فرانس، جرمنی، زیادہ تر جیہڑے بندے نیں، رومانیہ، پولینڈ، ایہناں ملکاں چ نیں، ہور وی ہین نیں، ایہہ نہیں میں کہہ رہیا۔ بہرحال میں تہانوں جیہڑے مین نیں اوہناں دا دس رہیا۔ اور ایہہ باقاعدہ جناب پوری تفصیل لکھی اے، میں لنک ڈسکرپشن وچ دے دیاں گا، تسی بالکل ویکھ سکدے ہو، اوپن کر سکدے ہو۔ اور باقاعدہ میں اوہ وی دساں گا کہ تہانوں کیہڑا کارڈ چاہیدا اے اور اوہدا کی ناں اے کارڈ دا۔ ہر ملک دے اپنا ناں اے۔ ایہہ ہن جناب میری سب توں پہلاں مین بیلجیم، آسٹریا، بلغاریہ، کروتیا، تے ایہہ تہانوں نظر آ رہے نیں سائپرس، چیک ریپبلک، ہور وی کافی سارے نیں، جرمنی، فرانس، اور تہانوں نظر آ رہیا باقاعدہ ہر ملک the language which لکھیا اے کارڈ دا ناں کہ تہانوں پتہ ہووے، کارڈ تہاڈے دے اُتے ایہہ باقاعدہ ہونا چاہیدا اے۔ ایہہ ہن جرمنی دا اے، اوہدے اُتے اوہناں نے جرمن زبان وچ اگے ڈیش پا کے EGR اوہ لکھیا باقاعدہ۔ ہن فرانس دا تہانوں نظر آ رہیا اے، اوہناں باقاعدہ لکھیا اے کیہڑا کارڈ ہونا چاہیدا اے، کی اوہدا ناں اے۔ تے ایہہ اوہ ملک نیں جتھے تسی اگر رہ رہے ہو نا، ایہہ ہن اٹلی دا اے، ہنگری دا اے، ایہہ گریس دا اے، میں گریس توں آیا، گریس دا اُتے لکھیا اے گریس دی زبان وچ ایپی ماکرون، کیونکہ مینوں پتہ اے میرے کارڈ تے لکھیا ہویا سی۔ اوہ اس واسطے ہر ملک دا جیہڑا کارڈ اے نا، اوہ اپنی زبان وچ لکھیا ہووے دا۔ اور ایہہ جناب میری کافی ساری ٹینشن دور ہو گئی اے۔ اتنے کمنٹس سی، اتنیاں کالاں سی کہ جی ساڈے کولے 6 مہینے دا اے، ساڈے کولے 3 سال دا اے، اسی کس طرح آونا اے، ککن آونا اے، کی کرنا اے۔ تے اوہ فیر باقاعدہ جناب میری میں سوچیا کیوں نہ اک ویڈیو بنایا جائے، اوہ وی ویب سائٹ دی مدد نال، تاکہ پتہ لگ جائے کہ کیہڑا کارڈ چاہیدا اے، کیہڑے ملک توں۔ اور باقاعدہ جناب میری تفصیلاً میں تہانوں دس رہیا، چاہے جرمن ہو، چاہے فرانس ہو تسی۔ اور پاسپورٹ آلیاں دی تے کیٹیگری ہور اے نا، اوہناں نوں، کیونکہ اوہناں نوں ایتھے آ کے کنٹریکٹ چاہیدا اے اور اوہناں نوں I D card ملدا اے 3 سال دا، اور 3 سال بعد جیہڑا اے اوہناں نوں اوہ ملدا اے دوسرا، مثلاً ایتھے پاسپورٹ واسطے اپلائی کر سکدے نیں۔ کیونکہ ایہہ کیٹیگری اے جنہاں کولے یورپ دے کارڈ نیں اور اوہناں واسطے ایہہ کیٹیگری اے۔ ہن اٹلی اے، اٹلی دے واسطے ایہہ ویکھیا اوہناں soggiorno di lungo periodo EU، may be میں صحیح نہیں پڑھ رہیا کیونکہ ہر ملک دی اپنی لینگویج اے۔ ہنگری دا اے، اوہدا وکھرا اے، لاتویا، لتھوینیا، مالٹا، پولینڈ، نیدرلینڈ، لکسمبرگ، اور ایہہ تہانوں دسیا کافی سارے نیں ملک جنہاں دے تفصیلاً لکھے اے کہ ایہہ کارڈ چاہیدا اے۔ اوہ ایہہ ضرور، ایہہ کارڈ اس ویلے تہانوں ملدا اے جس ویلے تہانوں، کیونکہ سانوں تے کافی عرصے بعد یونان توں ملیا سی۔ ہر ملک دا اپنا اک 5 سال بعد، 3 سال بعد، 10 سال بعد۔ ساڈے 10 سال یونان وچ، 10 سال اگر ہو جاندے تے فیر جا کے سانوں جناب میری ایہہ کارڈ ملدا ہا، ایپی ماکرون۔ اوہ باقاعدہ تہانوں ویکھیا سامنے نظر آ رہیا گریس دا جھنڈا۔ ظاہر اے مینوں اوتھوں ملیا سی تے میں تاں تہاڈے نال شیئر کر رہیا۔ اور ایہہ رومانیہ دا، پرتگال دا، ایہہ رومانیہ دا resident pe termen lung dash C، ایہہ اوتھے دی زبان وچ لکھیا اے۔ ایہہ کارڈ اگر ہے تے تسی سویڈن پیپر چینج کر سکدے ہو۔ اگر تہاڈے کول اونج ویسے کارڈ ہے نا، تسی آ سکدے ہو۔ ایہہ پرتگال دا ہے، ایہہ سلوویکیا دا، سلووینیا، سپین دا۔ سپین تے فرانس دے تے میں ویڈیو باقاعدہ بنائے نیں اور باقاعدہ وضاحت نال میں دسیا ہویا ہے۔ اور باقی میں اگے وی عرض کیتا ہے کہ اگر تہاڈے کولے کارڈ نیں نا، 3 سال دا یا 6 سال دا، یا اوہدے تے صرف تسی آ کے وزٹ کر سکدے ہو۔ ایہہ جیہڑے کارڈ ہون تے ایہدے تے تسی پیپر چینج کر سکدے ہو۔ ایہہ اینڈ تے تہانوں سپین دا نظر آ رہیا ہے۔ اور ایہہ باقاعدہ میں ویب سائٹ نیچے اوہ ڈسکرپشن وچ دے داں گا۔ تسی آرام نال جناب میری تسلی نال ویکھ سکدے ہو گھر بہہ کے۔ کوئی ایہہ نہیں ایہدے وچ کہ تسی جلد بازی چ ایتھے ویڈیو ویکھ رہے ہو۔ میں اسے واسطے کوئی وی چیز جے اوہنوں وضاحت نال بیان کرنا، کیونکہ تاکہ تہانوں میرے ویڈیو دے 2-4 منٹ اتے ہو جاندے نیں، پر میرا کدے وی میں کوشش ایہہ نہیں کیتی کہ میں ویڈیو لما کراں یا ویو ہون، یہ وہ۔ اگر تہاڈے کم دے نیں تے ویکھو ویڈیو، اگر نہیں کم دے بالکل نہ ویکھو، اپنا ٹائم ضائع نہ کرو۔ میں بار بار جناب میری تہاڈے نال عرض کر چکیا کہ بالکل تسی اپنا ٹائم ضائع نہ کرو۔ تے لو چلنے آں جناب میری، ہن تہانوں ڈرون دا اک چھوٹا جیہا سین وکھانے آں اور دوسرے نمبر تے وکھانے آں تہانوں خرگوش باہر نکلے نیں ایتھے، اگر مینوں ملدے نیں تے اوہ وی وکھانے آں تہانوں۔ آ جاؤ جناب، چلنے آں باہر۔ ہاں جی، بہت پیارا جناب ہے، فتیا دا علاقہ ہے سٹاک ہوم سٹی چ، اور بہت خوبصورت ٹرین وی گزر رہی ہے، اور ہن تے انہاں دوسری سفید کلر وچ وی کڈھی ہے۔ تے چلنے آں اگے جناب میری، خرگوش وی ویکھنے آں۔ ہاں جی، ایہہ ویکھو جناب میری خرگوش۔ اک بچہ ہی ہے خرگوش دا اور بڑا پیارا، اوہ ویکھیا گا نس کے اندر۔ اور ایہہ دوسری جناب جگہ ساڈے بالکل گھر دے بوہے دے اگے، اور ویکھو کس طرح اوہ خرگوش دو تن نیں، اوہ نسے جا رہے نیں۔ تے ہاں جی، ویکھو جناب میری، بہت ہی پیارا۔ اور ایہہ لوک بڑا پیار کردے نیں انہاں چیزاں دا، یقین کرو بڑی خوشی ہوندی ہے۔ کوئی بندہ ماردا نہیں انہاں نوں، کوئی وی نہیں کردا۔ تے لو جناب، چلنے آں واپس اوتھے دھپے، تھوڑا جیہا تہاڈے نال تفصیلاً گل کرنے آں۔ جی دوستو، تقریباً تہاڈے نال میں پروف دے نال کلیئر کیتا ہے کہ کیہڑا کارڈ ہونا چاہیدا ہے، خاص کر سویڈن آون واسطے کیہڑی کنٹری توں۔ ہر تقریباً ملک دا اپنا کارڈ ہے۔ تے اوہ تہاڈے نال میں بالکل کلیئر کیتا ہے کس طرح تسی آ سکدے ہو۔ اور ویڈیو دے شروع چ وی میں دسیا کہ تسی عرب توں کس بیس تے آ سکدے ہو۔ تہانوں اگر کوئی بندہ ورک پرمٹ دیندا ہے تے تسی اس تے آ سکدے ہو، ورنہ جیہڑا ہے بہت مشکل ہے۔ وزٹ ویزے نوں، فیر بزنس ویزا، فیر تسی ایتھے کاروبار کرو، کافی پیسے لگدے نیں۔ کیونکہ اگے میں اک ویڈیو دبئی تے بنایا ہویا سی، انہاں نے ایتھے آ کے تقریباً کافی خرچہ کیتا ہے تے فیر جا کے انہاں نے اپنا سیٹ اپ بنایا ہے۔ تے اوہ وی میں لنک دبئی والے ویڈیو دا دے داں گا، تسی اگر ویکھنا ہے تے اوہ وی ویکھ لو، کیونکہ اوہ بہت مہنگا کم سی۔ میرے حساب وچ تے اک عام بندے دے وس دی نہیں گل ہے۔ اور باقی رہی، کیونکہ میرے ویڈیو نیں عام بندیاں واسطے، جیہڑے بندے تے بزنس مین نیں یا دوسرے، اوہ تے پتہ جے دوسرے دن اپنا ویزا لوا کے تے آ جاندے نیں۔ تو اس واسطے میں ایہہ ویڈیو بنان دا میرا مقصد ہے، حالانکہ کافی دناں بعد تہانوں پتہ ہے کہ ویڈیو میں بنایا ہے، صرف بنان دا مقصد ہے کہ کیہڑے بندے کس کارڈ تے آ سکدے نیں، اور سویڈن واسطے اک سپیشل کارڈ ہے ہر ملک دا، اوہ تہانوں میں اک اک باقاعدہ گارنٹی نال دسیا۔ تے دوسرے نمبر تے جناب میری اکثر کمنٹس آئے ہوندے نیں کہ میرے کول لائسنس ہے جی ٹرک دا، میرے کول ایہہ لائسنس ہے دوسرا۔ تو دوستو، گل ہے جے تے میرے وس چ ہووے نا ساری، تے میں آکھاں جناب تسی آ جاؤ شاماں توں پہلاں، کیونکہ ایہہ ہر ملک دا اپنا قانون ہوندا ہے، ہر ملک دے قاعدے ہوندے نیں۔ ہن دبئی، سعودی عرب دا حساب ہے کہ اوتھے تسی جناب میری آکھو جی میں اقامہ مینوں چاہیدا ہے، یہ وہ، کسے نوں آکھ کے 6 مہینے دا، سال دا مل جاندا ہے۔ پر ایہہ یورپاں دے قانون جیہڑے نیں، ایہہ تھوڑے جیہے مختلف نیں، لہٰذا انہاں نوں فالو کرنا پیندا ہے۔ ساڈے وس چ نہیں ہوندا ہے کوئی کہ اسی آکھیے کہ آ جاؤ جی شام توں پہلاں، کیونکہ میں تہانوں اک حقیقت بیان کر رہیا سامنے، اوہ تہانوں سمجھ آ جائے۔ باقی عوام کئی جیہڑی اے اوہ گمراہ وی ہو جاندی اے، اونجے پیسے پئے بھردے نیں وزٹ ویزے تے یہ وہ، اور ذلیل ہو کے، یقین کرو، فیر آکھدے نیں یار سانوں پہلاں پتہ ہوندا، کیونکہ ایتھوں عرب توں اک بندہ آیا اے وچارا، اور ایہہ اوہدا ای واقعہ اے۔ اوہنے مینوں ایتھے کہیا، یار میں تہاڈے ویڈیو ویکھے سی، پر مینوں نہیں سی پتہ کہ ایس طرح وی ہوندا اے کہ میں آیا پہلاں تے ایتھے وزٹ تے، تے میرے ذہن وچ ایہی آ کہ مینوں کم لبھ جائے گا تے میں اپنے پیپر چینج کر لاں گا۔ لہٰذا میں حالانکہ اوہنوں صاف دسیا کہ میں کہیا یار وزٹ دا مطلب ہوندا اے گھومنا پھرنا، اور دوسرے نمبر تے عرب توں جیہڑا اے اوہ بہت مشکل اے ایتھے آونا تے آ کے سیٹ ہونا۔ اور یورپ توں جیہڑے بندے نیں، اوہناں کولے یقین کرو 10-10 سال دے کارڈ نیں۔ یونان دی میں گل کرنا پیا، 10 سال دے کارڈ نیں اوہناں تے، اوہ صرف اور صرف ایتھے آ سکدے نیں، بہرحال کم نہیں کر سکدے، کیونکہ کم واسطے اک سپیشل کارڈ ہوندا اے جیہڑا اوہ چاہیدا اے، ورنہ نہیں۔ کیونکہ ہر ملک دے قانون قاعدے جیہڑے نیں اوہ وکھرے ہوندے نیں۔ ایس طرح اگر ہون لگے، آون لگن وزٹ تے، آ کے سیٹ ہون لگن، تے فیر تے پورا پاکستان نہ آیا ہووے ایتھے۔ تے یقین کرو، میں ایہہ صرف تہاڈے لوکاں دی بھلائی واسطے، سٹوڈنٹ بندہ 15-16 جماعتاں پڑھے آ، سویڈن والے اکھاں نوٹ کے ویزا دے رہے نیں، اور اوہ وی تہانوں جناب اوہدے واسطے سپیشل ڈگریاں، ہر چیز ہونی چاہیدی اے، کیونکہ ایہہ لوک سچ نوں تسلیم کردے نیں۔ ایہہ نہیں کہ واہ، میں آکھاں جی میں ہن 11 پڑھیاں جماعتاں تے میں آکھاں میں آونا اے، بالکل نہیں آ سکدے۔ دوستو، چڑھائی تے اترائی اے تھوڑی جیہی ایتھے سویڈن وچ۔ تسی ویکھ رہے او، تقریباً تہانوں نظر آ رہیا پچھوں کدے تھلے کدے اپر، اور گھر رہائشاں بہت پیاریاں بنیاں ہوئیاں نیں۔ تے دوسرے میرے کولوں ریپلائی نہیں دین ہوندا، کیونکہ اکثر کمنٹس آئے ہوندے نیں، اکثر میسنجر تے۔ میں یقین کرو ادھروں 15 لکھ بندہ چھڈ کے 4.5 لکھ میرے پیج دے فالوور نیں اس تے، اوہناں نوں میں چھڈ کے صرف ایتھے 5-7 ہزار والے تے آئے آں، صرف اور صرف تہاڈے دوستاں دی رہنمائی واسطے۔ ورنہ یقین کرو ایتھے ٹائم کڈھنا بہت وڈی گل ہوندی جی۔ ایتھے the life اتنی کو بزی اے کہ میں تہانوں دس نہیں سکدا۔ تے اوہ میرے کہن دا صرف اور صرف ایہہ مطلب اے کہ کیونکہ اکثر دوستاں نے، ہن میں واٹس ایپ دتا سی، چلو کسے دی بہت ضروری کال ہووے گی تے اوہ مینوں جناب کال آندی پاکستان توں جی، میں ویلڈنگ دا وی جاننا، میرے کول ٹرک دا وی ہے۔ تے میں ہن تسی خود دسو، میں اس بندے نوں کیہ جواب دیواں؟ تے میرے وس چ ہووے تے میں تے آکھاں یار بالکل آ جا، بہرحال میرے وس چ یقین کرو نہیں ہوندا۔ تے دوسرے نمبر تے جناب انشاءاللہ جیہڑی وی میرے کول معلومات ہوئی، میں ورک پرمٹ دے ویڈیو بناواں گا، اور میرا دل اے کہ میں ورک پرمٹ دے بناواں ثبوت دے نال۔ کوئی بندہ آئے کافی سارے نیں، پر میرا دل اے کوئی ثبوت دے نال، جیہدے نال میں سامنے لائیو گل کراں، کس طرح آیا، کی ریکوائرمنٹ، کتنا عرصہ لگے، تے اوہ انشاءاللہ اس بارے وی میں ساری تفصیل نال ویڈیو بناواں گا۔ تے باقی انشاءاللہ ہور تہاڈے نال شیئر کردے رہواں گے۔ اور میں فیر اک واری دس رہیا کہ وزٹ ویزے دا مطلب ہوندا گھومنا پھرنا، اور باقی تہانوں دسی ساری تفصیل یورپ توں کیہڑا کارڈ ہونا چاہیدا اے، کس طرح آ سکدے او، اوہ ساری ڈیٹیل اے تے تہانوں دسی ہوئی۔ تے جناب دعاواں یاد رکھیو، تے انشاءاللہ بہت جلد نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ اوکے جناب، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔